پنجاب دے پنجابیو، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز اک واری فیر تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اج دا جیہڑا ٹاپک ہے، اوہ ہیگا عورت تے، بی بی تے، گرل تے، شیز تے۔ بھئی اج the topic کی ہے؟ بھئی عورت چاہوے تے پورے گھر نوں جوڑ سکدی ہے، عورت چاہوے تے پورے گھر نوں نکھیڑ سکدی ہے۔ تے ایہہ اج the topic ہے۔ چھ بھرا ہوندے نیں، چھیاں دے وچوں پنجاں دی شادی ہو جاندی تے جس ٹائم آخری بھرا دی واری آندی نا، شادی ہوندی جس ٹائم، تے اوہدی شادی ہوندی، اوہدی بیگم آندی گھر، تے صبح ویکھدی کی ہے کہ سارا نظام جیہڑا اک ہوندا ہے، کہ اک چلھا ہوندا ہے تے سارے اکو جگہ تے کھاندے پیندے نیں، سارے اکٹھے ہی کم تے جاندے نیں، اکو جگہ تے رزق آندا ہے، اکو جگہ تے کمائی آندی ہے، سارے جو وی کماندے اکو جگہ تے ہی جمع ہوندا سی۔ لہذا اوہ آپدی جیہڑی ہوندی درانی لا لو جاں جٹھانی لا لو، اوہنوں پچھدی وی ایہہ کی ماجرا، وی ایہہ سارے اکٹھے ہی نیں؟ اوہنے کہیا بالکل ایہہ سارے اکٹھے ہی نیں۔ تے اوہنے پکاندی اکو جنی؟ اوہنے کہیا بالکل اکو جنی پکاندی، تے واری لگی ہے، اک دن اوہ کردی، اک دن اوہ کردی، تے اسے طرح ہی۔ اوہنے کہیا اینے ساریاں دا اکو جنی کردی ہے؟ اوہنے کہیا بالکل جی، انج ہی ہے۔ ٹھیک ہے جی۔ اوہنے کہیا وی ایہہ ایہناں بھراواں دا نا آپس چ بڑا سلوک ہیگا ہے۔ اوہنے کہیا بھراواں دا سلوک نہیں ہیگا، ایہہ جیہڑیاں عورتاں نیں نا، ایہناں دا سلوک ہے۔ اوہنے کہیا نہیں، ایہناں بھراواں دا سلوک ہے۔ اوہنے کہیا ایہہ عورتاں دا سلوک ہے، نہیں تے صبح ویکھ لئیں، یا کل یا پرسوں دیکھ لئیں کی ہوندا ہے۔ اوہنے کہیا ٹھیک ہے جی، ویکھ لاں گے۔ ہن سارے جس ٹائم جا رہے ہوندے نا کم تے، بیبیاں وی نال جا رہیاں ہوندیاں نا، تے اوہ ظاہری گل بندے جو ٹردے ہون نا، کتے وی بازار چ لا لو یا مہمان کتے وی جاندے نیں، تے بندہ اگے ہوندا ہے تے عورت ہمیشہ اک یا دو قدم پچھے ہی ہوندی ہے۔ تے ایہہ وی تہانوں گل دس دیواں کہ عورت اک دو قدم پچھے کیوں ہوندی ہے بندے توں۔ جیہڑی عورت بندے توں اک یا دو قدم اگے ہوئے گی نا، اوہ ایہہ چیز دی ججمنٹ کردے سن سیانے کہ اوہ عورت جیہڑی اوہ بندے دی عزت نہیں کردی، بندے نوں کچھ نہیں سمجھدی، احترام اوہدے اندر بندے واسطے کوئی نہیں ہیگا۔ لہذا ایہہ چیزاں ویکھیاں جاندیاں سن کہ جیہڑی عورت بندے توں اک یا دو قدم پچھے چلدی ہے، اوہ فرمانبردار سمجھی جاندی سی تے اوہدے توں اک دو قدم پچھے رہندی سی۔ اچھا، لہذا اوہ جا رہے ہوندے نیں اسے طرح ہی، تے اوہ کی کردی کہ آپدے بندے نوں نا آواز دیندی، جیہڑی چھیویں ہوندی ہے، جیہڑی ہن ویاہ کے لیاندی ہوندی ہے، اوہ اینڈ والی، اوہ آواز دیندی آپدے بندے نوں، بھئی اوہدا ناں لا لو وی کچھ وی ناں سی اوہدا، یامین ناں سی اوہدا جی، آواز دیندی وی یامین گل سن۔ اوہ پچھے آندا ہے، آ کے تے اوہنوں کہندا وی ہاں جی۔ اوہ آہندی کن کر۔ اوہ اگے کن کردا ہے تے اوہنوں کن چ کہندی کچھ نہیں۔ پریشان، چپ کر کے چلا جاندا جا کے۔ اوہ پچھدے نیں اوہدے بھرا وی کی گل ہے، کی کہیا سو؟ اوہنے کہیا کچھ نہیں۔ اوہنے اچھا، اوہنے فیر آواز دتی، اوہنے یامین گل سن۔ اوہ فیر آیا، فیر اوہنوں کہندی کن کر، فیر اوہنوں کہندی کچھ نہیں۔ اوہ فیر چلا جاندا ہے۔ فیر اوہدے بھرا پچھدے نیں وی کی کہیا اوہنے؟ کہندا کچھ نہیں۔ اوہناں نوں غصہ چڑھ جاندا۔ اوہنے کہیا وی ہالے جمعہ جمعہ 8 دن نہیں ہوئے تینوں ویاہے نوں، تے توں ساتھوں گلاں لکان لگ پیا۔ ساڈی جنہاں دی اینی شادی، ساڈی عمر ہو گئی اینی، اسیں اک دوجے توں کدی کوئی گل نہیں لکائی، چھپائی نہیں، وی ایسی کیہڑی اوہنے تینوں گل کر دتی وی توں کہہ دتا وی کچھ نہیں۔ اوہنے کہیا لالے، ویرے، بھرا، بھائی جان، اوہنے مینوں کہیا ہی ایہو وی کچھ نہیں۔ اوہناں آکھیا وی ایہہ ہو ہی نہیں سکدا وی اوہنے تیرے کن چ گل کیتی تے توں کہندے وی کچھ نہیں۔ لو جی، اوتھوں اوہناں دی لڑائی ہو جاندی، پھڈا پے جاندا ہے کہ اوہناں ایہہ اج ایہدی شادی کر دتی تے اج انج ہو گیا، اج انج ہو گیا۔ لو جی، دن اٹھ نہیں پئے، ہفتہ اک نہیں پیا تے بھائی جان چلھے علیحدہ علیحدہ ہو گئے، فیملیاں علیحدہ علیحدہ ہو گئیاں صرف اک گل توں۔ فیر اوہنے اوس نوں ہی سدیا، جیہڑی درانی یا جٹھانی اوہدی اوہدے نال کہہ رہی سی کہ نہیں، ایہناں دا آپس چ سلوک ہے۔ اوہنے اوہنوں بلایا، اوہنے کہیا ہاں جی، ہن سلوک کدھر گیا؟ ہن سلوک کدھر گیا؟ تے ایہہ سی اج دی کہانی، اج the topic, اج دی سٹوری کہ عورت چاہوے تے کچھ وی کر سکدی ہے گھر دے وچ۔ سارا نظام جیہڑا گھر دا اوہ بنھ وی سکدی ہے تے نکھیڑ وی سکدی اے۔ تے اوہناں عورتاں نوں میں ایہہ مشورہ دیاں گا کہ برائے مہربانی اپنے گھر ول توجہ دیا کرو کہ اپنا گھر اک بنا کے رکھیا کرو، کیونکہ ایہہ پنج انگلاں نا لحدہ لحدہ نیں، ایہناں نوں کوئی وی توڑ سکدا۔ اگر انج ہو جان تے ایہناں نوں کوئی توڑ نہیں سکدا۔ تے انج جوڑن دے نال تہاڈی معاشرے چ وی عزت ہوندی اے تے محلے چ وی عزت ہوندی تے تہاڈی خاندان دے وچ وی عزت ہوندی اے۔ تے امید اے کہ اج دا پروگرام، اج the topic تہانوں اچھا لگا ہوئے گا۔ تے اگلے پروگرام دے وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے مینوں دیو اجازت، اپنے میزبان سرفراز نوں۔ تے تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔